علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ میری امت دو نشیاں دے اندر مبتلا ہو جائے گی. ایک سکرات العیش یعنی کھان پین دے نشے دے اندر صبح دوپہر شامی ایک ہی رولا ہوئے گا. اج گوشت دا دن ہے، اج سبزی دا دن ہے، اج دال دا دن ہے، کوئی فکر ہوئے گی. اور دوسرا سکرات الجہل یعنی جہالت دا نشہ ہو جائے گا. دوستو دیکھ لو صورتحال تمہارے سامنے ہی ہے. معتزلہ اور غامدی سوچ و فکر والے لوگ دین تے چلتے نے اپنی عقل دے مطابق. دوستو دین تے عقل دے مطابق نہیں چلیا جاتا بلکہ قرآن و حدیث دے ماتحت رہ کے عمل کیتا جاتا ہے. بن مولا علی مشکل کشا شیر خدا رضی اللہ تعالی عنہ دا فرمان یاد آ گیا. فرمان دے ہوندے سن کہ اگر دین تے عقل دے مطابق چلیا جاتا تو میں کدی بھی موزے اتے مسا نہ کرتا بلکہ موزے تھلے مسا کرتا کیونکہ موزہ تھلو گندا ہوندا ہے. لیکن آقا علیہ الصلوۃ والسلام نو میں تکیا، آقا علیہ الصلوۃ والسلام نے موزے اتے مسا کیتا، لہذا میں بھی موزے اتے ہی مسا کراں گا. دوستو دیکھ لو مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ دے فرمان تو گل واضح ہو گئی. دین دے اندر تکے لگانا جائز نہیں ہے. اور جڑے لوگ دین دے اندر اپنی عقل دے گھوڑے دوڑاندے نے، دین دے اندر ٹکے لگاندے نے، انہاں لوگاں نوں میں کہنا چاہنا وا ڈرو خدا سے، ہوش کرو، کچھ مکرو ریا سے کام نہ لو. یا اسلام پہ چلنا سیکھو یا اسلام کا نام نہ لو.